مسلمانوں جڑا قرآن دی تلاوت کرانا لے حضور فرمیندے جنت سکھ دی کھڑی ہے ربا قرآن پڑھانا لا اے میدے وچ داخل فرمامی اگے پیچھے ایک حرف پڑھو نہانے کیا مل دین لیکن یہ ماہ رمضان وچ ایک حرف پڑھو ول 70 نیکی مل دیئے حضور دے رنگے ہوئے اے جڑا قرآن پڑھ دے یا پڑھے دے اللہ سے کتنی نام دے دے حضرت جلال الدین سیوطی فرمائنے حضرت عیسیٰ نبی دا دورے آپ فرمائنے میری قبرستان کنو جو گزر تھائیے ایک قبر تے جو میری دید پائیے قبر تا جہنم دا بال بڑی نظر آئیے عذاب کیا تھی دے استغفار پڑھ دے گزر گیا لیکن تھوڑی دیر دے بعد جڑا بل میری گزر تھائیے او جیری جہنم دا بل ہے قبر ہون رحمت وسدی پائیے ہون دے کرم نال جنت دا باغ بنی سبحان اللہ آکھے میں ہاتھ جوڑی میرا ربا تیرے کمیں دی سمجھ نیم دی لحظہ پہلے جہنم دا گڑھا ہے ہون جنت دا باغ کی میں بن گئیے جنہ میں عرض سنائیے رب کرم نوازی فرمائیے اللہ کنو آواز آئیے میرا نبی سا ای جڑا جوان ہا اندی زندگی وچ گناہیں دا طوفان ہا آکھے جڑا موت دے روان ہا اندی گھر والی حاملہ ہے آدھے بختے والی میرا دل آدھا ہا رب جے پتر عطا کرے سے اے بانہا رب دا اوکو دین دا علم پڑھے سے بختے والی ہون میں بیدہ پیا جہاں تو مکلے دا پیا تے کو پارا کدے دا پیا اتنی منت لامی جڑا میرا بچہ جاوے ایکو دین دا علم پڑھاوی اللہ فرمائے میرا نبی عیسیٰ اے خود جو گناہگار ہا ہون پانی میرا عذاب تھی داری ہے اندے مرن دے بعد میں قدم فرمایا ہا اندے گھر پتر دیوایا ہا آج 4 سال دا تھے اما درس گھل گئیے استاذہ منت لاتا میرے گھر والے دی خواہش ہے ایکو دین دا علم پڑھا آکے جیرے ویلے بی بی پجایا استاد بسم اللہ پڑھایا بچے کو بسم اللہ سکھایا آدھے میرا پترا او بھی چھوٹے چوانج میں بسم اللہ یاد کر اور نکلا معصوم بچہ توتلی زبان نال بیٹھا دے بسم اللہ الرحمن الرحیم فرمائے میرا نبی اندہ پتر معصومیت دی حالات دھرتی تے باہتے میں کو رحمان رحیم پکارے اجاری ربی دے پیو کو عذاب نگاوے ایمان اللہ کو عاشقو ہوتا چھڑا بسم اللہ دی برکت ہے جینا پتر قرآن دا حافظوں سے ہوندے ہوتے کتنی رحمت وسطیوں سے